کالے والی نے فرمایا جبریل میرا ایک اونٹا والا یار ہے، میرا ایک اونٹا والا یار ہے، انہیں اونٹ چار دیاں میرے عشق وچ ہوکا مارے ہیں، او دے ہوکے دی خوشبو پئی ہوندی ہے۔ عرض کیتی کملی والے او اونٹا والا یار کون ہے؟ فرمایا او دا نام خواجہ اویس کرنی۔ جتھے چاوے جھکا دے وے عاشق دا سر نہ یہ کعبہ تے نا کربلا وے عشق آ جائے نا جدو پھر مہمہ مک جاندی گا۔ خواجہ ویسے کرنی کلمہ پڑھ لیا نبی پاک دا، ساری رات جگراتا کر دینے، جاگ دینے، عبادت کر دینے تے سارا دن روزہ رکھ کے اونٹ چار دینے۔ ماں اکھا تو نبی نہیں سی، ماں نو نظر نہیں آدھا، ایک کوئی سہارا ہے ماں دا پوری کائنات دے اندر تے او دا نا اویس ہے۔ گرامی قدر حضرات خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ ایک دن اونٹ پہ چار دن حضرت علامہ شیخ شرف الدین یحییٰ منیری رحمت اللہ علیہ اپنے ملفوظات جو فرماتے ہیں کہ حضرت خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ دے دور مقدس دے اندر اچانک فرشتے نے خوشبو سونگی تے فرشتے ایک دوسرے نے کہندے نے کہ 12 لاکھ سال گزر گئے انج دی خوشبو نہیں سونگی جو میں دی اج آ رہی کتھوں آ رہی۔ سارے فرشتے کٹھے ہو کے حضرت جبریل امین کو لائے تے کہنے لگے استاد جی خوشبو آ رہی تے کتھوں آ رہی؟ جبریل فرماما لگے سونگ دا میویاں تے پتہ منوں بھی کوئی نہیں۔ انج میں چلیا مدینے او دے کول جنوں رب نے ساریاں خبراں دتیاں نے تے کملی والے نے پوچھ کے آنا خوشبو کتھوں آ رہی؟ جبریل آئے تے آ کے عرض کی یا رسول اللہ میں تے فرشتے خوشبو پہ سونگنے ہاں کتھوں آ رہی؟ نبی پاک نے فرمایا جبریل اے عشق دا راز انہوں راز ہی رہن دے، جڑے محرم راز حقیقتاں دے او راز حقیقت کھول دے نہیں، جنہ نہیں ویکھیا او کرن گلاں، جنہ ویکھ لے او تاں بول دے ہی نہیں۔ میرے کریم نے فرمایا اے عشق دا راز انہوں راز ہی رہن دے۔ جبریل امین نے عرض کی یا رسول اللہ میں تے چپ کر جاواں پر فرشتے میں تو پوچھنا ہے تے میں کی جواب دیواں گا؟ تو یا رسول اللہ دسو خوشبو کتھوں آ رہی؟ کالے والی نے فرمایا جبریل میرا ایک اونٹا والا یار ہے، میرا ایک اونٹا والا یار ہے، انہیں اونٹ چار دیاں میرے عشق وچ ہوکا مارے ہیں، او دے ہوکے دی خوشبو پئی ہوندی ہے۔ عرض کیتی کملی والے او اونٹا والا یار کون ہے؟ فرمایا او دا نام خواجہ اویس کرنی۔ تیرے بلے بلے ہو کے فرشتے مار دینے خوشبوواں عرشاں سے جا دیا۔ حضرت خواجہ با یزید بستامی رحمت اللہ علیہ کے بدن بستام دی گلی چ جا رہے تے رستے ایک درویش بیٹھا اور درویش نے ہوکا ماریا، خواجہ با یزید چیخ مار کے بے ہوش ہو گئے، اٹھ کے تو اس درویش نے فرما دینے میری ساری زندگی دیا عبادتاں تو لے لے ہوکا مینوں دے دے۔ لوگ آکھیا سونیا عبادتاں دے کے ہوکا کیوں مانگ دے ہو؟ فرمایا تے اللہ حصہ مازے بے نیاز انہوں تے کسے دی پرواہ کوئی نہیں، وہ قیامت نو میریاں عبادتاں قبول ہی نہ کرے تے میں کی کر لینا ہے، پر میں اپنی ولایت نگاہ نال ویکھیا ہے اس بابے نے فرشتے ہوکا مارے خدا دا عرش ہلا کے رکھ دیتا سو۔ عشق دا ہوکا ہے نا، عشق دا ہوکا ہے نا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے ایک دن حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ نے گھر آئے جدو آپ دا وصال ہو گیا تے تعزیت کرن آئے تے ویکھیا جتے حضرت ابو بکر صدیق دا کمرہ سی نا او دی چھت جل گئی سڑ گئی۔ حضرت عمر فاروق نے فرمایا تواڈے گھر اگ کدوں لگی سی اے چھت کیویں سڑی ہے؟ حضرت صدیق اکبر دے گھر والے آکھیا جی چھت اگ نال نہیں سڑی بلکہ جس دن نبی پاک دنیا تو پردہ کیتا اس دن تو بعد حضرت ابو بکر صدیق حضور دے چھوڑے تے ہجرے چ ہوکے انج دے بھر دے سن ہوکیاں نال چھت سڑ گئی سی، پتہ نہیں کیڑی ہجر دی اگ اندر لگی سی۔ عارف گڑی رحمت اللہ علیہ فرماندے نے ہنجو ہاڑے تے ہوکے دے گیا یار
خطا مڑ نہیں آیا پھر محمد بیت گیا برساتا مڑ نہیں آیا پھر محمد بیت گیا برساتا سبحان اللہ نعرہ رسالت تاجدار ختم نبوت جب نبی پاک ہجرت کر کے مدینہ طیبہ آئے نا ایک دن حضور نے فرمایا کوئی آؤ صحابہ اثر دی نماز پڑھ کے فرمایا آؤ ذرا مدینہ دی سیر کر کے آئیے مدینہ طیبہ دے باہر آ کے نبی پاک نے مشرق والچہرہ انور کیتا اپنی قمیص دے بٹن مبارک کھولے سینے تو کپڑا ہٹایا لمبے لمبے سانس میرے نبی لے رہے توجہ ہے میں تے سبحان اللہ سنن آیا سا روند نہ مارو اچھا بولو سبحان اللہ لنگر دی گل میں اس تو پوچھ لی کہ میں کیا میں ذرا تھوڑا سہارا دے لوں آخری بندے تک سارے بولو سبحان اللہ تسی ہاتھ نہیں کھڑے کر دے میرا دل توڑ دے ہو یار نبی کریم علیہ السلام لبے لبے سانس لے رہے صحابہ ویکھ دے اگلے دن عصر دی نماز پڑھ کے سید عالم نے فرمایا آؤ صحابہ مدینہ دی سیر کر کے آئیے مدینہ طیبہ تو باہر تشریف لے اس سے مقام تے کھلو کہ نبی پاک نے پھر مشرق والچہرہ انور کیتا اپنی قمیص تے بٹن کھولے سینے تو کپڑا ہٹایا لمبے سانس میرے نبی لے رہے صحابہ ویکھ دے تیسرے دن پھر فرمایا آؤ صحابہ مدینہ دی سیر کر کے آئیے اسے مقام پہ کھلو کہ نبی پاک نے اپنی قمیص مبارک ہٹا کے نہ سینے تو کپڑا ہٹا کے نبی پاک لمبے لمبے سانس لے رہے تیسرے دن تے نہ گیا رہ گیا تے حضرت عمر فاروق نے عرض کی تھی کملی والیا ادھر کی ہے میرے آقا نے فرمایا انی لاجد نفس الرحمن من قبل الیمن حضور نے فرمایا ادھر مشرق چی یمن دا شہر ہے تے یمن دے شہر چک محمد دا دیوانہ بسدا ہے اتھے آ کے کھلوما تے من الرحمان دی خوشبو آندی ہے تے جس سیال کوٹی پنجابی زبان دا ترجمہ کران تے حضور نے فرمایا اتھے آ کے کھلوما عاشق والو ٹھنڈیاں ہوائیں ہوندی آدے علامہ اقبال نے فرمایا میرے عرب کو آئی ٹھنڈی ہوا جہاں سے میرا وطن وہی ہے میرا وطن وہی ہے کون ہے دیوالی مشرق والچہرہ کر کے فرمایا بینو ادھر عاشق والو ٹھنڈیاں ہواواں ہوندی آنے صحابہ نے خیال آیا کملی والے تیرے پیچھے پتر اساں قربان کیتے تن من دھندیاں قربانیاں اساں لگائیاں کملی والے تہاڈے پیچھے مکہ چھڑ کے مدینے اسی آگے او کیڑا جڑا کدے آیا بھی نہیں تے مدینے بیٹھ کے پیار کری جا رہے ہو عرض کی تھی یا رسول اللہ کون ہے یا رسول اللہ ایتھے حضرت خواجہ ویسے کرنی دا ذکر شروع ہویا اس تو پہلے خواجہ ویس دے نام تو بھی کو واقف نہیں سی جدو صحابہ نے عرض کی تھی نا کون ہے یا رسول اللہ قالید والی نے فرمایا صحابہ دیاں راتاں جہاں کے گزر دیاں دن روزے چ گزر دینے اونٹ چار دا یار دی سنت ادا ہو جائے عرض کی تھی کملی والی آؤ اور نشانی کی فرمایا صحابہ اوہ جسم سے برستی بیماری آ گئی انہیں عرض کی تھی اللہ میں شفا دے دیں فرمایا سارے جسم دے شفا ہے ایک ہاتھ تے دیرم دے برابر نشان رہ گیا ہے عرض کی تھی کملی والے اور نشانی کی ہے فرمایا صحابہ جب لوگ رون دینے اور ہس جائے جب لوگ ہس دینے اور رون جائے عرض کی تھی کملی والے اور نشانی کی ہے فرمایا صحابہ دنیا دیاں گلیاں چن جاندا کوئی نہیں آسمان دیاں گلیاں چ فرشتے گلائیاں دیاں کر دینے عرض کی تھی کملی والی آؤ ایڈا عاشق مدینے ہوندا کیوں نہیں فرمایا دی ماں بڑے بھی بیمار نبی نہیں میرے آنکھیں لگے ماں دیاں خدمتاں پیا کر جائے عرض کی تھی سنے او دا نام کی ہے فرمایا
دنا خواجہ اویس کرنی عرض کی تھی کملی والی آؤ او کدے مدینے نہیں آیا تسی کدے یمن نہیں گئے ایک ایک نشانی گن کے جویں دس دے ہو فرمایا آن والی امت نو دسنا چاہنا اے نہ سمجھے آج نبی نو ساڈا پتہ کوئی نہیں فرمایا سچا عشق لے کے کائنات کسے نو کرج بہ جاؤ مدینے خبر ہو جاندی اللہ اکبر زندہ باد زندہ باد زندہ باد واہ واہ عاشق کدھر بھی وسدا ہوئے مدینے خبر بعد بیلی کہندے نے نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتا یا نبی نہ کہتے یا جملہ بدل ہے کیونکہ نبی دا معنی نبی نبا ان چو نکلے نبا ان دا معنی خبر ہے نبی ہوندہ ہی ہوئے جڑا غیب دی خبر دے وے نبی کہندے ہی انہوں نے جڑا بیٹھا فرشتے ہوئے تے گل عرش تو پار دی سنا دے یا نبی نہ کہتے یا جملہ بدل جو ہورے کیڑی تیری دیوار ہے تیرے دل تے بغض رسول دی دیوار ہے کدے دیوار ڈھا دے میں نا تینوں کملی والا سامنے نظری آ جاؤ ہے مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنی کتاب جمال الاولیاء چ لکھ دینے کہ ایک اللہ دے ولی سن انہاں دا نام سی محمد بن علی بن محمد رحمت اللہ علیہ انہاں دا کو مرید افریقہ کاروبار کرن گیا تے فوت ہو گیا تے گھر والے نو خبر ملی تے مرشد دی بارگاہ چ عرض کیتی حضور وہ فوت ہو گیا دعا کرو دی لاش واپس آ جائے مولوی اشرف علی تھانوی دیوبندی لکھا کہ اللہ دے ولی انج کر کے اکھ بند کیتی تے اکھ کھول کے فرماتے نے جاؤ زندہ ہی آ جائے گا وہ 6 مہینے بعد زندہ ہی گھر آ گیا گھر والے پکڑ کے مرشد دی بارگاہ چلے آئے تھے عرض کی تھی حضور اسا سنیا مر گیا تو سا فرما زندہ آ جائے گا ایک واقعی آ گیا فرمایا جب مردہ دی خبر لے کے آئے سو تے میں اکھ بند کر کے رب دی جنت چ چھاتی ماری جنت چ مینوں کدھر ملیا ہی نہیں تے میں آکھیا جو زندہ ہی آ جائے گا تے گھر والے کہندے نے حضور ایک باری دوزخ وچ ویکھ لیندے ہورے اوتھے لب جاندا ہس کے فرماتے نے جھلیو ولی دا مرید ہوئے دوزخ چ کیویں جا سکدا سی تے جس مصطفیٰ دے غلام زمین تے بہ کے خدا دی جنت چ جھاتیاں مار لیندے نے او کملی والا نہیں جانتا میرے غلام اج میری محفل سجا کے بیٹھے ہوئے نے پتہ نہیں ہو کیڑی دیوار ہے جدہ تذکرہ لوگ کر دینے مگر میرا چونکہ عنوان نہیں ہے میں دینے جب بڑھیا کرنا جس پاسے ٹر جائیے سرکار نظر رکھیں دے تے بیٹھے نے مدینے وچ دعا جگ دی خبر رکھیں دے ادھر میرے نبی مدینے ادھر تذکرہ چھیڑ کے بیٹھے ادھر خواجہ ویسے کرنی جدو شام نو یمن چ اونٹ چار کے آندے نا تے روز آ کے تے ماں دے قدم دباندے نے تے عرض کر دینے اماں اجازت ہوئے تے مدینے نبی ویکھاواں اینو کہندے جے ماں دی قدر اج تے نوجوان نے بازار جانا ہوئے تے ماں نو دس کے تے ابو نو پوچھ کے نہیں جاندا انہیں ویکھن نبی نو جانا ہے تے پوچھدا ماں کولو اچھا بولو سبحان اللہ میرے جملے تے سبحان اللہ ہن اونے بولی جڑا اپنی امی نو امی جی کہندا ہے او بولے سبحان اللہ آئے ماں دی قدر ویکھن نبی نو جانا ہے پوچھدا ماں کولو آتے دور آ گیا کہ اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے آج تے ماما روندیاں تے باپ کرلان دے میں سارے دی گل نہیں کردا میں انہاں دی کرنا جنہاں دیاں ماما رو کے آ کے کہندی پیر صاحب مولوی صاحب قاری صاحب آسی صاحب مینوں تویز لکھ لیو میرا پتر مینوں بلاندا نہیں اج ماما روندیاں تے باپ کرلان دے تے ماں بلاوے نا پتر میری گل سنتے پتر بول دینے
پر تیرے رب دے قرآن نے تے فرمایا کہ وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا اللہ فرماتا ہے انہوں نے مٹھا مٹھا بولیا کر انہوں نے ہوں کر کے نہ بلامی کہ دیر انہوں نے کلیجہ نہ پھٹ جاوے ماں دی قدر پوچھنی ہے تو میرے رسول کو پوچھ عشاء دی نماز پڑھ کے میرے نبی کریم علیہ السلام جدو صحابہ پر رخ انور کیتا تے انج اتھرواں دی کتار جویں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گر دے وہ جڑے صحابہ نے کدے وضو دے پانی دا قطرہ محبوب دا زمین تے نہیں ڈگن دیتا وہ اتھرو کیویں ویکھ سکدے صحابہ رون لگ پہ تے عرض کی تھی یا رسول اللہ کیوں پھر ہوں دے کسے تکلیف دیتی ہے سانو دسو اسی پتر توڑیاں ظلفان دے کٹنا تو وار دے گئے میرے آقا فرما میں کوئی تکلیف نہیں عرض کی تھی حضور رون دے کیوں فرمایا میں میری ماں دی یاد آ رہی آج میں ماں دی یاد آ رہی فرمایا میرا جی کر دے کدی اج میری ماں زندہ ہوے میری ماں حجرے چ مینوں آواز دے میں عشاء دی نماز پڑھدا ہاں امی دی آواز آوے پتر محمد میری گل سن جاؤ فرمایا میرا جی کر دے ماں دی آواز آوے میں رب دی نماز چھڈ کے اپنی ماں دی گل سن کے آواں پر کتھوں لے کے آواں جی آواز جڑی مینوں پتر محمد کہہ کے بلا لوے آر پہ کھڑی رحمت اللہ علیہ فرما دینے آپ فرما دینے ماما بالے اے ماما دے کھلے سے فریاد لے جاندے پر مویاں ماما والے رو رو آپے چھپے کرے جاندے نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار ختم نبوت نوجوانوں نبی کریم نے فرمایا میری ماں بلاوے نا میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں میں ہر تقریر ایک تقریباً بیان کرنا کہ میرے سیالکوٹ دی تاریخ دے ایک بہت بڑے خطیب گزرے تھوڑی ایکو جدو گلہ کرو دو کٹا دو ترنم میں بتا لے کرو میرے سیالکوٹ دے خطیب صاحب گزرے نے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ اپنی تقریریں فرما دے سن جدو میں جلسے تے تقریر کر جانا تو لوگ اشتہارات تے میرا نام لکھ دے میرے نام دے نام لوگ القابات لکھ دے خطیب پاکستان مقرر شعلہ بیان مقرر شیر لسان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی دامت برکاتہم العالیہ آپ فرما دے لوگ میرا اتنا لمبا نام لکھ دینے پر میرے کنے چ ٹھنڈ نہیں پہنی پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاواں تے میرے جوان پتر ستے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی ہے میں ممبر رسول تے بیٹھا بھائی میاں بابرہ رونی صاحب یقین کرے اجے کہ میں کافی عرصے دی پرانی گل ہے کہ میں اپنے گاؤں دی گلی چ رات تقریباً 2-2:30 بجے کسی پروگرام تو واپس آیا تو میں گزر رہا ساڑھے گاؤں دی ایک بڑی وڈیری مائی صاحب آتے ہو میں دیکھا تے وہ گلی چ بیٹھی ہیں رات 2-2:30 بجے دا ٹائم میں گزرتے پوچھا میں کہ ماں جی خیریت رات اس وقت گلی چ بیٹھے ہو تے مائی صاحبہ کہہ لگی ہیں حافظ جی وہ منڈا جے کام تو نہیں نہ آیا منڈا جے کام تو نہیں آیا جڑی ماں نو تسی جھڑکا مار لیندے ہو نا کدے تسی رات لیٹ ہو جاؤ تو اس ماں نو تواڈے باج نیند تے نہیں آندی میں رات 2-2:30 بجے چٹی داڑھی والے بابے سردیاں راتاں وچ پتراں دیاں اڈیکاں کردے سڑکاں تے کھلوتے ویکھے میں مائیاں وڈیریاں گلیاں چ دروازے چ بیٹھیاں دیکھی پتراں دیاں راواں اڈیکدیاں
حضرت مولانا یوسف سیال کوٹھی رحمت اللہ علیہ فرماتے ہوندے سن میں جدو ادھی رات ویلے گھر جاواں پتر سوتے ہوندے تے ماں جاگ دی ہوندی اجے میں جا کے دروازے تے ہاتھ رکھنا تے میری ماں دی آواز آندی ہے تے جوسبا آ گئے ہیں بار لوگ حضرت صاحب کہندے نے حضور کہندے نے حافظ جی علامہ صاحب مفتی صاحب کہندے نے پر گھر وچ جڑی ان پڑھ تے پینڈو جی ماں ہے نا سادی جی اونوں یوسف کہنا نہیں آوندا او ماں نو تلفظ نہ یوسفا کہنا بھی نہیں آوندا او پینڈو جی ماں کہندی ہے وے جوسبا آ گئے فرما دے سن ادھی رات ویلے ہور کیڑے پیار نہ جوسبا کہندی ہے کلیجے ٹھڈ پا دیندی ہے تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودھری صاحب کہن والے زمانے چ لکھاں بھی ہون پر او جڑا تینو پیار نہ پپو تے مٹھو کہہ کے ماں بلاندی ہے نا ایک باری ماں ٹر گئی تے رات نو سرہانے چ سر دے کے رویا کرے گا کوئی اونج بلاوے جی میں امی بلاندی سی کوئی اونج بلاوے جی میں ماں بلاندی سی ماما ٹور جاندے میرے کل چند دن قبل ایک بابا جی وڈیرے جے بیٹھے تھے میں پوچھا بابا جی زندگی کی میں دی گزری کہنے لگے آسی صاحب اپنی تو دکھاں چی گزر گئی تے غربت چی گزر گئی پر پتر جوان ہوئے کوئی یورپ ٹور گیا کوئی امریکہ ٹور گیا اللہ نے کوٹھیاں بھی دیتیاں کاراں بھی دے دیتیاں تے غربت بھول گئی تے دکھ سارے بھول گئے نے پوچھا بابا جی کو دل دی حسرت ہوئے کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رب دا بڑا ہی کرم ہے تے میں ویکھیا تے بابا جی دی اکھاں چ موٹے موٹے اتھرو پوچھا بابا جی روندے کیوں تے بابے دی ہائیں نکل گیاں تے رو کے کہنے لگا اسی صاحب اور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی وے کے دل کردہ کدے ہون ماں ہوئے نا کدے ہون ماں ہوئے نا یہ تے انہوں نے پوچھے جنہ دیا ٹور گئی ہیں یہ تو عید والے دن ساری دنیا تے زمانہ خوشیاں مناندہ ہوندہ نا جنہ دیا ٹور گئی ہیں اور قبران تے ماما دیا قبران تے بیٹھ کے روندے ہوندے نا خوشی آ جائے تے یاد انہوں نے پھر بھی ماں پہ آؤں دے دکھ آ جانتے یاد انہوں نے پھر بھی ماں پہ آؤں دے جنہ دے ہینے نہ دی قدر کر لو یہ میوہ رب دوسری وار زندگی چکدے نہیں دے دیتا حضرت خواجہ ویسے کرنی دا ذکر سنن والے ہوں میرے نبی نے پوچھا گیا سی یا رسول اللہ ویسے انہیں مقام کیوں ملے نے حضور نے فرمایا ماں دی خدمت دی وجہ تھی حالا عبادت انہوں بھی بڑی کی تھی پر حضور نے عبادت دی گل نہیں کی تھی حضور جگراتے تے رو دیں دی گل نہیں کی تھی فرمایا انہوں مقام ماں دی شان تے ماں دی خدمت دی وجہ تو ملے روزانہ ماں دے قدم دبان دینے تے عرض کر دینے اب ماں اجازت ہوئے تے مدینے نبی ویخا ماں روز کہنے دی پتر تو میری کر لی اولاد تو ٹر گئی ہوں میں پیچھو مر گئی تو منوں کون سنبھالے گا تو نہ جاویں ایسا ماں دا فرما بردار کے روز ہی چپ کر جا دے ایک دن خواجہ ویسے کرنی اونڈی چار کے گھرے آئے آکے ماں دے قدم دبا کے رہی جا دینے عرض کی دی اماں آج اس کے دم ہم بڑھتے ہیں آج مدینے لاؤگے اکلے جب بھج جائے گا عرض کر دینے اماں میں سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے عمر ہر ویلے یار دیا گلہ سن دینے عثمان تے علی ہر ویلے یار دے کولے بن دینے عرض کی دی اماں اجازت دے نبی بے خوان آگے تینوں بھی دساں گا سارا جگ بنانے والے نے اپنا یار کتنا سونا بنایا نات ایڈی سونی بنائی انہیں اپنا یار کتنا کو سونا بنایا پتر تے نافرمان بھی ہوں تے ماما نو سونے لگ دے تے جے ہوئے فرما بردار ماں نے قدمہ تو پھڑ کے سینے لگا لیا تے امی کہہ لگی رو نہ تے تو نبی ویکھیا جا تو ویکھیا انہوں ہور کی چاہیے تھی خواجہ ویسے کرنی اٹھ کے دوڑ پہ ماں نبی نہیں بول کے کہنے لگی پتر ذرا دو گھڑیاں ٹھہری میں سنیا 4 پہر مدینے جاندیاں لگ دینے تے 4 آؤندیاں لگ دینے دوڑ دا جامی تے دوڑ دا یامی 8 پیران دا بیلا دینی ہے جے نبی مل پہ تے بے خامی تے نہ ملے تے اڈی کی نا تے جلدی آ جائیں دھیان رکھے پیچھے ماں پی اڈی کہاں کر دی تھا میری ملت دے نوجوانوں خواجہ ویسے کرنی نے ٹھنڈے پانی دا گھڑا بھریا تے ماں دے سرانے رکھیا کھانا بنا کے ماں دے سرانے رکھیا میری ماں نو کدھر تکلیف نہ ہوئے ٹورن لگے تے ماں دے قدم دبا رہے تے اتھرو ماں دے قدمہ تے ڈگ دینے تے رو رو کے عرض کر دینے اماں دعا کری سونا گھاری ملے جاوے ادھر
خواجہ ویسے کرنی یمن چ ٹرن لگے ادھر مدینے اما عائشہ فرما دیا حضور حجرے چ باہر تشریف لگے دربار چ جا کے نبی پاک مڑ کے فرما دے عائشہ میں ذرا باہر چلیاں تے میرا ایک مہمان آوے گا آوے تے انہوں جاننا دے او منوں ویکھن آ رہا تے میں بھی انہوں ویکھنا ہے اما عائشہ فرما دیا اتنا فرما کے نبی کریم باہر تشریف لگے ادھر خواجہ ویسے کرنی ماں دے قدم چم کے روندے مدینے والے آ رہے نالے روندے نالے عرض کر دینے یا اللہ انی زندگی دے دے ایک باری تیرا مہی ویسے آواؤ دوڑ دوڑ کے پیروں میں چھالے پہ گئی اونٹ دی کھل دا لباس پھٹ گیا تیرے ویلے مدینے دیاں دیواران نظری آئیاں آگے دیواران چم دے نالے روندے نے نکے نکے بچے نے آگے سینے لگا فرما دینے بچیوں میں تو آڈی عظمت واری جاواں اونا ہوا مچ سا لیندے ہو جتھے رب دا ماہی بے سا لیندا ٹرے ٹرے نبی کریم دے حجرے دے باہر آئے بڑے ادب دے نال دروازہ کھڑکایا اما عائشہ فرماندیاں کون ہے کہ رو کے کہن لگے اما جی کچھ ہوا تے دسا کون ہے ساری ہستی یار پیچھے مٹا آیا اما عائشہ فرماندیاں وے کتھوں آیا ہے عرض کی تھی اما جی یمن جو نبی دویس آیا ہے ذرا سرکار بھیجیا جو میں دید کرنے آیا اما عائشہ فرما دیا بے آنے والے آئے نبی کریم سے گھر کوئی نہیں خواجہ بینس دیا چیخ نکل گئی عرض کی تھی اللہ ساری زندگی اڈیکا کرتا رہے آواں جاما گیا رویس کے آواں گا اج کڑی غلطی آ گئی اج میری حاضری کونی قبول ہوئی اما عائشہ فرما دیا بے رونا مسجد نبی چ بہ جا تھوڑی دیر اڈیک لے نبی آ جاندے نے عرض کیتی اما جی اینا ویلا ہی کوئی نہیں پیچھے ماں بھی اڈیکا کر دی ہے عرض کیتی اما جی نبی سے نہیں ملے ذرا پردے سے آ جاؤ نہ جاندی واری بیڑا ہی بیخ جاواں جتھے میرا مہی وس جائے اما عائشہ فرما دیا ماں پردے سے آ گئی ادھر تے بکھریا والا والا آیا اودے والا وچ دھوڑ پیراں وچ چھالے نکیاں نکیاں چیزاں تے دیواراں چمد آئے نالے روندا آئے فرما دیا دی حالت ویسے میں بھی رونے لگ پئی تو روندا روندا باہر نکلے آؤ دروازے سے جا کے انہیں مڑ کے ویکھے آؤ تے کہنے لگا کملی والے بڑی دور تیرا دیوانہ وس دئی ملن آیا سٹر چلے آ میں کچھ نہیں منگدا کہ کوئی عرض کر چلے آ جب قیامت دا دیار آیا وے اپنے عاشقاں دی گنتی کریں وچ میری بھی گنتی کر لیں نعرہ تکبیر ایک ہاتھ اٹھا کے ذرا ایک ہاتھ اٹھا کے نعرہ تکبیر بلند آواز نعرہ تکبیر دونوں ہاتھ حضور کے نام پہ اٹھا کے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ تحقیق تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت گرامی قدر حضرات اندر خواجہ ویسے کرنی روندے باہر نکل گئے اما عائشہ فرما دیا تھوڑی دیر گزری تو حضور اندر آگئے نبی پاک ہے جو حجرے چوے کے فرما دے عائشہ کوئی آیا سی اما عائشہ رو رہی ہیں تے عرض کر دیا سونے تیرا کوئی اویس آیا سی حضور نے فرمایا عائشہ کی میں دا سی عرض کی تھی سونے او دے پیرہ میں چھالے تے اونٹ کی کھل دا لباس تے والا میں دھوڑ یا رسول اللہ لگتا کہ دوروں ہی آیا سی نبی کریم فرما دے واو یا ہونے والے آپ ٹر گئے ہیں تے خوشبوہ محمد دے بیڑے چھڑ گئے سرکار باہر تشریف لے آئے تے فرما صحابہ دوڑو کہ میرا اویس ڈھونڈ کے لے آؤ صحابہ بڑا دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینہ دی چو چو نکل گئی اجے شام نہ پئی تے خواجہ ویسے گھر پہنچ گئے نبی نی ماں نے دروازہ کھلنے دی آواز سنی تے اماں کہہ دیئے بے اویس آگئے دکھ نال بولے ہی نہ گیا اماں کہنے لگی بے نبی بے خیائیں رو کے ماں دے قدم پکڑ کے کہنے لگی ماں لگتا رو گیا ہی مر جانا ہے اماں کہنے لگی بے ہویا کی عرض کی
کی اما نبی تے گھر نہیں ملے ماں کہنے لگی میں تھوڑی دیر اڈیک لگو عرض کی تھی اما اڈکیا نہیں کدھرے ماں دبے ادب نہ ہو جاؤ اما نے قدمہ پہ پھڑ کے سینے لا لیا ماں کہنے لگی رونا کہ تم ماں دا ایڈا فرما بردار ہے چپ کر ماں دعا دیں دی ہے کہ ویسے ماں دی خدمتی کری جاؤ تینوں ماں دیاں دعا نے سارا جگ نبی دیاں گلاں کرے گا کہ نبی تیریاں گلاں کرے جگ تے رب جدیاں گلاں کر دے جاؤ نبی تیریاں گلاں کرے گا صحیح سردار نے آکھیا سی کوئی کول رہ کے جادوگر آکھے ابو جال تے ابو لہب میرے نبی دے ہمسائے سن اور نبی نماز اللہ جادوگر کے اندے سن کوئی کول رہ کے جادوگر آکھے تے کوئی آدھورو درجے لے جاندہ ادھو رہندہ ہی ککھ سردار سائیاں جدو اپنا ککھ نہ رہ جاندہ اے عشق والے سن جنہ نے اپنی ہستیاں مصطفیٰ تو مٹا دیتی ہیں تائیوں میرے نبی نے اپنا جبہ مبارک بھیجیا نا کہ حضرت عمر فاروق نے دیکھ کے فرمایا جدو میں کدے فرمایا میرے پردہ کرن تو بعد بھی کسی دی خواجہ اویس نہ ملاقات ہوئی تو میرا جبہ دے دیا جائے تو انہوں کہنا میرا جبہ پہن کے میری امت دی بخشش دی دعا کر دے نبی پاک دے وصال دے بعد حضرت عمر فاروق مولا علی تے حضرت بلال حبشی جدو یمن گئے نا خواجہ ویسے کرنے نو جبہ مبارک نبی پاک دا دے بن توجہ ہے حضرت شاہ غوث علی پانی پتی قلندر رحمت اللہ علیہ فرماتے نے میں اکواری یمن گیا میں نے کسے دسے تھے حضور دا او جبہ مبارک ہے جڑا نبی پاک نے خواجہ ویسے کرنی نو بھیجے تھی آپ فرماتے نے میں جبے دی زیارت کی تھی تو میں نے خیال آیا پتہ نہیں یہ جبہ حضور دا ہے کہ نہیں آپ فرماتے نے کہ میں وہ جبہ لے کے دھوپے چ کھڑا ہو گیا تے ویکھیا تے نبی پاک دے جبے دا سایہ ہی کوئی نہیں آپ فرماتے نے میں نے یقین ہو گیا جبہ نبی پاک دے میں جبہ پہن کے نہ تے جھوم رہا کہ میں نبی پاک دے جبہ پہنے ہیں فرماتے نے جھومتے اچانک میری دھوپ وال نگاہ پئی تے میں ویکھ کے حیران رہ گیا سایہ جبے دا بھی کوئی نہیں تے میرا بھی کوئی نہیں اے او نبی پاک دا جبہ ہے نبی پاک نے جبہ مبارک بھیجا بڑا لمبا واقعہ مگر میں اختصار نہ دو چار کلمات عرض کر کے تو بس میں اجازت چاہوں حضور نے جبہ بھیجا فرمایا اویس نے کہنا میرا جبہ پہن کے میری امت دی بخشش دی دعا کر دے کیسا پیار ہے نبی دا امت دے نال پتہ سی کہ اویس دیاں دعاواں رب قبول کر دے او مستجاب الدعوات ولی ہے انہوں جبہ تحفہ بھیج کے فرمایا اے نہیں فرمایا میرے لیے میری امت میرے بچیاں لی دعا کری کرو نہیں فرمایا میری امت دی بخشش دی دعا کر دے حضرت عمر فاروق جدو جبہ لے کے گئے تھے فرمایا اویس ہے نبی پاک نے جبہ بھیجے حضور فرماتے نے میرا جبہ پہن کے میری امت دی بخشش دی دعا کر ساری زندگی جنہیں ماہی دی اونڈیکاں چو گزاری ہوئے جنہوں نے ماہی دا پیغام ملے تے نال تحفہ بھی ملے جائے خواجہ ویسے کمی چم نبی پاک دے جبہ اکھاں تے سینے نہ لگا کے نا او پہاڑ وال دوڑ پہ تے کہنے لگے عمر فاروق میرے پیچھے نہ آیا جائے پہاڑ دی غارے چ جا کے نا تے جبہ سامنے رکھ کے سجدے چ گر گیا رو کے عرض کی دیا اللہ تیرے ماہی نے جبہ بھیجی آئی عرض کی دیا اللہ کملی والے فرمایا جبہ پہن کے میری امت کی بخشش دی دعا کر دے عرض کی دیا اللہ میں بھی ہمیں دیر جبہ نہیں پہننا جب تک میرے یار دی امت نو معافی نہ دے دے اللہ نے دل ہاں فرمایا اللہ فرمایا رونا جاؤ بیس تیری شفاعت نال تیری دعا دی وجہ اسی نبی دی ایک حصہ امت معاف کی تھی عرض کی تھی اللہ تھوڑا اور زیادہ کر دے اللہ نے فرمایا دو حصہ امت معاف کی تھی عرض کی تھی اللہ اور زیادہ کر دے اللہ نے فرمایا تین حصے امت معاف کی تھی عرض کی تھی اللہ میں کملی والے دے سامنے قیامت نو شرمندہ نہ ہو جاؤں ساری زندگی میں مصلی تے گزاری ہے عرض کی تھی اللہ اج میرا مان رہ جائے اللہ نے فرمایا ویس رونا قبیلہ ربیہ تے مصطفیاں بکریاں تے بالا جنہیں گناہگار تیری شفاعت میں جنت جان گئی عرض کی تھی اللہ اور زیادہ کر دیں ادھر عمر فاروق نے آگے ہلایا حضرت خواجہ ویسے کرنی اٹھ کے کہنے لگے عمر جی بڑی جلدی آ گئے ہو دو گھڑیاں اور نہ آیا گئے
اج ساری امت بخشوا لینی نبی دی ساری امت بخشوا لے گا نبی پاک نے